جی السلام علیکم دوستو، خوش آمدید، ست بسم اللہ، ویلکم تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق۔ آ گئے تے چھا گئے دوستو، مال آ گیا اج، ٹھیک اے۔ منڈی چ مال آ گیا، منڈی چ مال آ گیا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، جیہڑا پہلے آ گیا سمجھو اوہ لے گیا۔ بے شمار لاتعداد کالز، بے شمار واٹس ایپ توں بعد، ارسلان بھائی بگھیاڑی بچے چاہیدے نیں، ارسلان بھائی بگھیاڑی بچے چاہیدے نیں۔ تے آہ لڑکے کوئی کتی سوئی سی، اج کوئی 17-18 دناں دے بچے ہو گئے۔ خانیوال توں میرے کول اج بچے پہنچ چکے آ۔ چار بچے لینے سیگے، دو میل تے دو فیمیلاں، ٹھیک اے۔ ماں ایہناں دی السیشن آ، نیچوں بھوری جیہی سی، ہلکے جیہے چیسٹ توں وائٹ سیگی۔ ویڈیو تسیں اگے چیک کرو، ٹھیک اے۔ باپ جیہڑا ایہناں دا ہیگا پیور سٹاک کوٹ جرمن شیفرڈ، اوہ کراسنگ دی جیہڑی ہیگی اے ویڈیو، اوہ وی اپنے کول موجود آ، مگر یوٹیوب دی پالیسی ہون دی وجہ دے نال اسیں اوہ شیئر نہیں کر سکدے دوستو۔ جس بندے نے لینے ہون بچے، مینوں کہوے تے مینوں واٹس ایپ تے، میرا نمبر نیچے چل رہیا ہونا سکرین دے اپر، ٹھیک اے، 03015014241۔ جس بندے نے لینا ہووے، میرے نال رابطہ کرے، میں تہانوں کراسنگ دی ویڈیو وی دکھا داں گا۔ ایہہ ماں السیشن ایہناں دی پیور بگھیاڑیاں چوں بنی ہوئی تے باپ ایہناں دا سٹاک کوٹ جرمن شیفرڈ۔ انشاءاللہ ایہہ بنن گے جرمن ہی، قد کاٹھ سوہنی کرن گے، مگر رنگ ایہناں دا بھورا رہے گا، بگھیاڑ رنگ آ، جیہڑا کہ کچھ دوست بہت پسند کردے آ۔ نمبر میرے کول نہیں سی ہیگا۔ تے ایہہ ہن آپاں پٹاری کھولن لگے آں، دیکھدے آں جی پٹاری چوں کی کڈھدے آں۔ تے دوستاں دی فرمائش تے لے کے آئے آں۔ عدنان بھائی، ماڑا جیہا ذرا چیک کراؤ۔ ایہہ دوستو جی پٹاری جے، ٹھیک اے۔ تے بس میں پٹاری چوں کڈھ کے دکھانا آپ ہی، تسیں کیمرہ اپنا پچھے رکھو۔ تے امید کردے آں کہ اج دی ویڈیو دا دوستاں نوں مزہ وی آئے گا۔ شوقین دوستاں واسطے اچھی اک بریڈ ہیگی آ، رکھوالی دے لحاظ دے نال ورکنگ بریڈ آ، اولڈ ٹائپ جیہڑے ہوندے سیگے، ٹھیک آ۔ کلر بڑا پیارا وا۔ ایہدے وچوں چھ بچے ہوئے سی، چار بلیک اینڈ براؤن، ٹھیک اے، تے دو بچے ہوئے سی گرے کلر دے، آہی وولف کلر دے جیہڑے نیں نا، بگھیاڑی جیہنوں اسیں کہندے آں۔ تے اک بچی جیہڑی ہیگی اے ماں ورگی اے، جیہدے پنجے چٹے نیں، ٹھیک اے، تے چیسٹ ہلکی جیہی چٹی اے۔ جدوں ایہنے بڑی ہونا وا تے ایہنے براؤن کر جانا، کلر ایہنے وی چینج کر جانا ہیگا۔ بچے کوالٹی والے، ماں باپ تہانوں دکھانے آں۔ سب توں پہلے میں کہندا تسیں ایہدی ماں دیکھ لو، بچے ددھ پیندے نیں، ٹھیک اے۔ تے باقی نیکسٹ فیر ویڈیو شروع کردے آں۔ پہلے تسیں ایہہ چیک کرو، ٹھیک اے، ویڈیو دے وچ، تے نیکسٹ فیر تہانوں میں واری واری جیہڑے بچے دکھاؤنا، اپنے کول پہنچ گئے نیں دوستو۔ چلن، چلن دے، کی ہویا؟ جی دوستو، تے ویڈیو دے وچ تسیں چیک کر لئے نیں جناب ایہدی ماں بچیاں دی، ٹھیک اے۔ تے جیہنے کراسنگ دی ویڈیو لینی ہووے، اوہ میرے نال اپنا واٹس ایپ تے رابطہ کرے، اوہنوں میں کراسنگ دی وی دکھا داں گا۔ یوٹیوب پالیسی دے خلاف ہیگی اے، نہیں تے میں شیئر کر دینی سیگی۔ ہاں جی، ہن آؤندے آں جی بچیاں دی طرف۔ آرام فرما رہے نیں، آئے آ، ددھ پلایا وا، گرمی نال بچے تھوڑی، اے سی والی گڈی سی، جدوں کھڑی کیتی سی اوہناں نے، ایتھے کوہستان چ آئے سیگے، نڈھال ہوئے پئے سی ڈبے دے وچ، ایہدے وچ ہی سیگے۔ تے میں فیر لیاندے ذرا گلوکوز پلایا، ددھ پلایا ایہناں نوں، تے ایہناں واسطے ڈاگ فوڈ وی لیاندا۔ تے اوہ وی تھوڑا تھوڑا جیہا نا اک نوں کھلایا، ڈاگ فوڈ ایہناں نوں نہیں کھلایا، بلکہ نا گلوکوز والا ددھ پلایا۔ تے جیہڑی اپنے کول گھر بلی کتی آ، اج 25 تریک آ تے انشاءاللہ 26 تریک سویرے کل آپاں اوہ وی چڑھا دینی آ کتی، اوہ وی سیل کر دتی آ۔ تے اوہدے وچوں اک بلیک بچہ بلی دا پیا اپنے کول۔ تے ایہہ ہن جیہڑے تن بچے نیں، ٹھیک آ، تن بچے تہانوں شوق کراؤن لگے آں۔ تے تہانوں پہلے بچہ چیک کراواں، نر مادی وی، تے فیر اگے تہانوں ریٹ دی گل وی کردے آں جی دوستو۔ تے لو جی، بسم اللہ کردے آں جی۔ سب توں پہلے گرے کلر دی مادی، بیلجین میلینوائس والا کلر، ٹھیک آ، سوہنا تے سنکھا۔ دیکھو جی عدنان بھائی، صحیح نظر آ رہیا ویڈیو دے وچ؟ ذرا اگے آ کے ماڑا جیہا دکھاؤ، بچہ چیک کرو، فیر ویکھو بالکل جرمن شیفرڈ آ۔ جیہڑی چیز میں کہندا نا، چیز چیک کریا کرو۔ آہ بھاری چیز آ، دیکھو، ایہہ فیمیل آ، تگڑی فیمیل آ، موٹی ٹیل آ، ٹھیک آ۔ کوٹ ایہدا تسیں دیکھ لو، وولف والا کوٹ آ، بھیڑیے والا، ٹھیک آ۔ جیہڑے پیور بگھیاڑی بچے ہوندے سیگے، اوہ چیز ہیگی آ۔ تے سیلف فیڈ کر گئے نیں۔ اگے آ کے دکھاؤ ذرا، اکھاں نظر آ رہیاں بچے دیاں؟ اکھاں بچیاں نے کھول لئیاں نیں، ٹھیک آ۔ تے ددھ پلیٹ دے وچ پین لگ پیا دوستو۔ تے بڑی آئیڈیل چیز ہیگی آ شوقین دوستاں واسطے، جنہاں نے خاص کر کے رکھوالی واسطے رکھنے ہون۔ تے ایہہ کلر ہی ہن بہت ریئر ہو گیا اے۔ بنے گا پورا جرمن ہی، قد کاٹھ وی کرے گا، سوہنا بنے گا، مگر رنگ اے بہت خوبصورت جیہڑا نایاب ہو گیا ہن دوستو۔ تے اگے آؤندے آں جی، ایہہ سی فیمیل تے ایہہ جے میل۔ میل دا وی ایہی کلر آ۔ میل دا وی سر تسیں دیکھ لو، تہانوں سائیڈ توں کر کے چیک کراواں۔ جیہڑی میں چیز کہندا نا کہ جرمن شیفرڈ چیز دیکھیا کرو، ایہہ چیز بھاری اے۔ کیوں؟ ایہناں دی ماں وی چنگی سی تے پیو جیہڑا ایہناں دا جرمن شیفرڈ سٹاک کوٹ آ۔ ایہہ دیکھو، گول ایپل ہیڈ آ ایہدا، ٹھیک اے۔ ٹیل ویکھ لو، پتلی موٹی تے لمبی، لمبی ٹیل تے موٹی ٹیل آ۔ کوٹ دیکھ لو ایہناں دا، وال شال چیک کر لو بچیاں دے، ٹھیک آ۔ 17-18 دناں دے ہو گئے نیں، سیلف فیڈ تے بچے آ گئے آ۔ تے جس دوست نے لینا ہووے رابطہ کرے۔ ایہہ میں تہانوں جوڑا وی چک کے چیک کراؤنا جی۔ ایہہ دوستو پیئر آ، ماں تسیں دیکھ لئی آ، ٹھیک اے، ماں تسیں دیکھ لئی آ تے باپ دی جے تسیں ویڈیو ویکھنی ہووے، میں تہانوں دکھا دیاں گا۔ چھ بچے ہوئے سیگے، چار بلیک اینڈ براؤن، تن بلیک اینڈ براؤن، اک ماں ورگی کتوری جیہڑی تھلے وچ پئی اے، تہانوں اوہ چیک کراؤنا واں۔ تے دو بچے ہن پتہ نہیں ماں اپنے تے لے گئی، کیونکہ جرمن چ تے کلر ای نہیں ہوندا ہیگا۔ ماں دے کتے پچھلیاں دے وچ ہونا اے کلر، جتھے اوہ کلر لے گئی اے، بگھیاڑ کلر دے بچے۔ جدوں میں ایہہ دیکھے، سب توں پہلے میں ایہہ بک کروائے سیگے، ٹھیک اے۔ بندے نوں میں پیسے بھیج تے، میں کہیا یار میرے دو جوڑے بک کر دے۔ اک کہندا گرے، کہندا کتا کتی آ۔ میں کہیا تاں توں میرا پہلے بک کرنا، تے باقی جیہڑا ہیگا وا دوسرا بچہ جیہڑا ہیگا وا، اوہ تے جیہڑا ہویا لے لاں گے۔ تے اج 25 تریک اے دوستو، اج انشاءاللہ تہانوں ویڈیو ملے گی۔ ارسلان بھائی دے گھر پہنچ گئے نیں، اپنے کول چیز آ۔ کارگو آل اوور پاکستان، جتھے کہو گے پہنچا دیاں گے۔ تے ہن تہانوں تیسرا شغل وی دکھاؤندے آں دوستو۔ پٹاری آپاں کھول لئی آ، ستی پئی آ کتوری۔ ایہہ فیمیل آ، ٹھیک آ۔ ایہدا جت دیکھو، ایہدے کوٹ دے نالوں زیادہ وا، ٹھیک آ۔ جس طرح لانگ کوٹ بچے تے ہوندا نا، اوداں ایہدے تے جت زیادہ وا۔ ایہدی پوچھ وی اوہناں نالوں زیادہ موٹی تے والاں والی آ۔ عدنان بھائی، صحیح نظر آ رہیا؟ تے ایہہ دیکھو، اکھاں ایہدیاں وی کھلیاں نیں۔ ایہہ اوہناں نالوں ہیلدی وی آ تے وڈی وی آ فیمیل۔ ایہہ میرا خیال اے پک آف the litre ہونی آ، جیہڑے پہلے بچے پیدا ہوندے آ نا، ایہہ اوہ لگدی چیز۔ تے ایہہ دیکھ لو تسی، چیسٹ تے وائٹ سپاٹ آ تے پنجے جیہڑے نیں ایہدے وائٹ نیں، ٹھیک اے۔ ایہہ میٹر نہیں کردے کوالٹی تے، ٹھیک اے۔ باقی تہانوں چیک کرا دیواں، ٹھیک اے۔ ایہہ وی دوستو دیکھ لوو، ٹھیک اے۔ آہ لانگ کوٹ کتوری جے، جس دوست لئے گا یاد کرے گا کوئی چیز لئی سی تے مناسب ریٹ۔ ٹکٹاں آر، ہیلو۔ ایہہ نہیں چیکی تھلوں دوئے چیک رہے نیں۔ نسلاں دی گل ہوندی اے، سال بعد وی جا کے کتوری ماڑی نکل آوے، اپنے پیسے دے کے، اپنے خرچے سمیت ارسلان صاحب کول فیصل آباد چھوٹے مان والے سٹال توں آ کے لے جانا۔ نمبر میرا ویڈیو چل رہیا ہوندا۔ اوہ بساں چ نہیں کہندے ہوندے، اسی کوئی تر پھر کے شیواں نہیں ویچدے، ساڈا اپنا دواخانہ جے۔ ٹھیک اے، چیز اپنی چ فرق ہووے 2 سال بعد وی، کیونکہ لین لگے سوچ کے لئی دا وا تے دین لگے وی سوچ کے دئی دا۔ ایدھر آؤ عدنان صاحب، ذرا چیک کراؤ ہیڈ کتوری دا، کتے ایہہ نہ کہن the head نہیں چیک کرایا ایہناں نے۔ سائیڈ پوز دکھاؤنا جتھوں نظر آوے۔ ایہہ چیز، ایہہ شیفرڈ دا کراس اے ایہدے وچ۔ جیہنے دوست نے کراس دی جت دیکھ لو، لانگ کوٹ، ایہہ لانگ کوٹ کتوری جے۔ اوہناں دے اینی کوٹ نہیں ہونا ہیگا، اوہ سنگل ای ہونے۔ ایہہ لانگ کوٹ کتوری جے۔ ایہہ جت دیکھ لو کتوری دی۔ ماں دا رنگ ایداں دی تسی دیکھ لو گے، مگر ہلکا کر گئی سی ماں جیہڑی نا پنجیاں، مطلب آہ جیہڑا ڈارک کلر نیچے زیادہ لے آئی سیگی تے پنجیاں دے وچ وائٹ کلر جیہڑا گھٹا گئی تے بڑا پیارا کلر نکل آندا۔ ایہہ فیمیل آ، ٹھیک اے۔ تے ایہہ نال ہن دوسرا مال آ گیا جے سارا۔ ایہہ تن بچے دوستو، اکو ماں دے، ٹھیک آ۔ دو وولف کلر دے بگھیاڑی بچے، بگھیاڑ دی نسل دے کہہ لو کہ کلر دے وچوں وڈی ہائٹ کرن گے، چھوٹی ہائٹ والے نہیں ہیگے، ٹھیک اے۔ تے نال میرا ویر ایہہ جے فیمیل۔ جس دوست نے تنوں لینے ہون، تنے لے سکدا۔ جس دوست نے کہے جی ارسلان صاحب، جس دوست نے تنوں لینے ہون، رابطہ کرے، تنے مل جان گے۔ فارم واسطے، کھیتاں دی سیکیورٹی واسطے پرفیکٹ ہیگی آ۔ اک میل تے دو فیمیلاں اکٹھے ای بک کرا دیاں گے۔ جتھے کہو گے پاکستان چ، باہر جتھے کہو گے بھجوا دیاں گے۔ ساڈے چ ول کوئی نہیں، ساڈے چ دو نمبری کوئی نہیں۔ ساڈیاں گلاں ہوندیاں نیں سدھیاں، ساڈیاں چیزاں ہوندیاں نیں چنگیاں۔ پیسے لئی دے آ چیز دے، ٹھیک آ، پہنچا کے دئی دی اگلے نوں۔ چیز اوہ نہ ہووے، ایہدے وی اسی ذمہ دار ہوواں گے۔ اگلا بندہ کہوے تسی دکھایا ہور تے بھیجیا ہور، کوئی بندہ ثابت کر دیوے، اوہدا وی اسی ڈنڈ بھرن واسطے تیار آں جی۔ تے اسی کوئی لوکاں آر دو نمبریاں نہیں کردے، ٹھیک اے۔ لوکی ساڈے، میرے نال دے کئی بندے ہیگے آ، یقین کرو میں ذکر کردا جاواں۔ منڈا ساڈا اک دوست ہیگا وا وزیر آباد دا، باہر بیٹھا وا، میرے کول اوہنے جانور وی لیا سیگا تے اوہنے اوہدے جانور دے پیسے منگائے تے اوہنوں پیسے ہجے تائیں نہ دتے، نہ جانور دتا ہیگا۔ تے غلط گل آ، دکھ ہوندا سانوں وی اس گل دا، جو پردیساں چ بیٹھے کما رہے نیں تے فیر بے ایمانی نہیں کرنی چاہیدی۔ لوڑ آ پیسیاں دی، منگ کے لے لو۔ دنیا بڑی شوقین آ، لوک اینا میرے نال محبت کردے آ، پیار کردے آ۔ ارسلان بھائی، کوئی چیز چاہیدی ہووے، بلا جھجک دسیا کرو۔ میں کہیا جی دعاواں چاہیدیاں بس، باقی رب دی ذات دا دتا سارا کجھ ای ہیگا، بس تہاڈیاں دعاواں چاہیدیاں میرے بھراوو۔ دعا کر چھڈیا کرو، رب سوہنا تندرستی والی زندگی دیوے۔ زندگی دے مزے ای مزے آ۔ تندرستی اے تے بندہ ماڑا کھا کے وی خوش ہو جاندا۔ ایہہ فیمیل، ٹھیک اے، تے ایہہ وی فیمیل تے ایہہ میل۔ ہن جوڑا دوستو، ٹھیک اے، جس دوست نے لینا وا، اک بچہ لبھنا 20,000 روپے دا۔ ایہہ لے لو، اوہ لے لو، ایہہ لے لو، ایہہ میٹر نہیں کردا۔ جس دوست نے پیئر لینا جی ایہہ والا، اوہنوں ملے گا پیئر 35,000 روپے دا۔ کارگو چارجز علیحدہ ہون گے۔ جس شہر کہو گے، جتھے کہو گے پہنچا دیاں گے، VIP پنجرا لا کے۔ اوہ کارگو دے چارجز دے وچ تہاڈا کاؤنٹ ہونا وا۔ ڈبے چ منڈے نے پا کے بھیجے۔ میں ایہہ چیز پسند نہیں کردا کہ ہزاراں روپے دے جانور لے لینے، 1000 روپے دا پنجرا لگدا۔ جانور وی خوش ہو کے چلے جاندا، سانوں بھیجن والیاں نوں وی ٹینشن نہیں ہوندی ہیگی۔ اگتا کتے پھس گیا، یہ ہو گیا، وہ ہو گیا، نظام خراب ہو جاندا۔ جوڑا 35,000 روپے دا، ٹھیک آ، نر مادی دا۔ اک لو گے 20,000 دا، نر لے لو، مادی لے لو، ریٹ اکو ای آ۔ ایہہ مادی، لانگ کوٹ مادی، ایہدا وی زیادہ پرائس کوئی نہیں ہیگی، ایہہ وی 20,000 روپے دی آ، ٹھیک آ۔ تے باقی جے کوئی دوست کرے گا تے اوہناں تھوڑی بہتی گنجائش کر لواں گے۔ ایہہ مادی 20,000 روپے دی آ، لانگ کوٹ مادی آ، دیکھ لو۔ کتے ساڈے چنگے نہ بنن، بچے جناب عالی سانوں واپس کر دیو۔ جیہڑا تہاڈا خرچہ آئے گا لکھ لیو، ڈیلی دے حساب نال ساڈے کول واپس لے لیو۔ تے ایہہ چیز چیک کر لوو، ٹھیک آ۔ تے باقی دوستو، فیر اپنا پرائس جیہڑی ہیگی تہانوں دس دتی اے کہ اک بچہ 20,000 روپے دا، جوڑا 35,000 دا۔ میری کوشش اے کہ جس بندے نوں میں اوہ دینا نا، بگھیاڑی جیہڑا ہیگا وا تے بگھیاڑ کلر دا جیہڑا ایہدے بھرا نیں، بھین آ، تے اوہ میں جوڑا ای دیواں اوہنوں نا، تے جیہڑا سیل کراں۔ جوڑا 35,000 روپے دا مل جائے گا۔ تے میل جیہڑا ایہہ وی تہانوں 18,000 روپے دے وچ فائنل مل جائے گی فیمیل علاوہ کارگو توں۔ تسیں کلی لے لو، جے تنے بچے لوو گے تے تہانوں اسیں 45,000 چ فائنل کر داں گے، ٹھیک اے۔ تے 15-15 ہزار دے وچ ہو گیا تنے، دو فیمیلاں تے اک میل۔ ایہہ پرائس تہانوں اکٹھے دی دس رہیا، دیکھو۔ تے جے علیحدہ علیحدہ کہو گے تے فیر پرائس تہانوں میں دس دتی ہیگی، اک بچہ 20,000 روپے دا ملنا، دو بچے 35,000 دے۔ جس دوست نوں سمجھ آوے، نمبر میرا نیچے چل رہیا ہوندا، میرے نال رابطہ کرے، انشاءاللہ پہنچا کے دیواں گے تہانوں۔ تے جس طرح تسیں کہو گے، آپاں جتھے کہو گے پہنچا وی دیواں گے، کارگو کرا دیاں گے۔ جے آ کے لے کے جاؤ تے فیصل آباد چھوٹے مانانوالے میری رہائش اے، نمبر میرا نیچے سکرین تے چل رہیا ہوندا، تسیں میرے نال رابطہ کرو اینی ٹائم، میں جناب حاضر ہاں۔ تسیں فون کرو، آ کے لے کے جاؤ، دیکھ کے پسند کر کے جیہڑا تہانوں چنگا لگدا اوہ لے جاؤ۔ تے اک دفعہ تہانوں نیچے بچے چھوڑ کے چیک کراؤندے آں دوستو۔ پنجابی شوق تے نئے او، سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ تے کسے قسم دا کوئی پیٹ چاہیدا ہوندا، بلا جھجک ساڈے نال رابطہ کریا کرو۔ اسیں دو نمبر بندے نہیں ہیگے تے نہ ای دو نمبر بندے نال سلام دعا رکھی دی اے، ٹھیک آ۔ ایہہ کم اسیں ہن کرن لگے آں، ایہہ کہندے ہیگے آ شوق اسیں بڑی دیر دا کیتا وا۔ ایہہ چیک کرو جنابے عالی بچے، تے کسے دن تہانوں ویڈیو چ میں دساں گا جنابے عالی کہ آپاں ڈاگ سیل پرچیز the کم کیوں کردے آں، کی وجہ ایہدی۔ تے ایہہ فیمیل جے بلیک، ٹھیک اے، ایہہ فیمیل آ۔ تے پچھے جیہڑا تہانوں نظر آ رہیا ایہہ جوڑا جے، ایہہ میل آ تے ایہدے پچھے جیہڑی وڈی اوہ فیمیل آ۔ ایہہ وی فیمیل آ جیہڑی میرے ہتھ دے وچ آ۔ کوٹ دیکھ لو تسیں ایہدا، ٹھیک اے، جت دیکھ لوو۔ تے باقی ایہہ بچیاں دے دیکھ لو، ایہہ سنگل کوٹ ہون گے جداں عام بگھیاڑی بچے ہوندے نیں۔ تے ایہہ جیہڑی ہیگی اے جت والی ہوئے گی، لانگ کوٹڈ جیہڑی۔ تے ایہہ میل آ جناب، ایہدے نال ای فیمیل ہیگی اے دوستو۔ جس دوست نے لینا ہووے، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا، رابطہ کرو تے انشاءاللہ تہانوں پہنچا دیاں گے۔ بچے آپ کھان پین لگ پئے آ، ٹھیک آ، ددھ شدھ وی پیندے آ تے ڈاگ فوڈ we ایہناں نوں شروع کر دتی آ تھوڑی تھوڑی، تے اوہ وی کھاندے پیندے، تہاڈے سامنے چلدے پھردے آ بچے ہن نا اپنی مرضی نال۔ باقی انشاءاللہ اک دو دن دے وچ ذرا نسن بھجن لگ پین گے، اوہ وی بہتری آ جائے گی۔ ایہہ فیمیل آ دوستو، جیہدا اک پنجا وائٹ نیں تے وڈی ایہناں نالوں، صحت مند وی زیادہ دوسرے بچیاں نالوں۔ ایہہ وی فیمیل آ تے ایہہ میل آ۔ تن بچے نیں اپنے کول، لوکیشن اپنی فیصل آباد دی آ۔ رابطہ کرو، پہنچا کے دیواں گے تہانوں انشاءاللہ۔ جیہڑی چیز کہو گے، جیہڑی دکھاواں گے، اوہی تہانوں پہنچاواں گے۔ تے ویڈیو دے وچ ماں باپ تسیں پہلے دیکھ لئے نیں، ٹھیک اے۔ بچے تسیں دیکھ لئے، ماں دیکھ لئی اے۔ کراسنگ دی تہانوں میں کہیا کہ نمبر میرا سکرین تے چل رہیا، بھیجو، تہانوں میں نالے کراسنگ دی ویڈیو وی دکھا دیاں گا۔ تے جیہنے جوڑا لینا، جوڑا لے لے، جیہنے اک لینی ہووے، اک لے لوے، جیہنے تنوں لینے ہون، رابطہ کرے کسے فارم فورم دی سیکیورٹی واسطے، کیونکہ تسیں جو جانور زیادہ لیندے او، فیر اوہناں چ ایہہ نہیں پتہ ہوندا کہ کوئی پلدا یا نہیں پلدا، تے اوہدی کچھ نہیں ہوندی ہیگی۔ باقی ایہہ کہ جدوں تہاڈی سیکیورٹی واسطے اچھے جانور بنن گے۔ بچیاں the top line تسیں بینڈ دیکھ سکدے او، شیفرڈ دا کراس آ۔ باقی تہانوں سر وی تاں میں واضح کر دتا، اور گارنٹیڈ ایہدے وچ شیفرڈ دا ای کراس آ، جرمن شیفرڈ دا۔ تے باقی دوستو، کسے نے لینے ہون، رابطہ کرو۔ اجازت دیو اپنے ویر نوں فیر ایہدے نال ای۔ اللہ حافظ۔